پڑھو گے اللہ 10 رحمتہ نازل کرے گا، 10 نیکیاں عطا کرے گا، 10 گناہ معاف کرے گا، اور جنت کے اندر اللہ 10 درجے بلند کرے گا۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزارا اپنے محترم و مکرم چھوٹے بھائی محمد نجیب صاحب دا، انہاں دے رفقا، اس جلسے کی انتظامیہ، آپ احباب، سون والے بھائی، مووی والے بھائی، اللہ تمام دی نیکی قبول کر کے اللہ زندگی دیاں پچھلیاں ساریاں خطامہ معاف فرما دے۔ قرآن پاک دی جڑی آیا مبارکہ آپ احباب دے سامنے تلاوت کی تھی، اللہ رب العزت نے اس آیا مبارکہ اندر والدین تے، عزیز و اقارب تے، یتیمہ تے، مسکینہ تے، اور اپنی راہ اندر خرچ کرن دا حکم ارشاد فرمایا۔ 2 گناہاں دا ذکر کر کے میں اپنی بات مکمل کر دوں، زیادہ دیر انشاءاللہ آپ احباب نو امتحان اندر نہیں ڈالنا۔ گناہ جتنے بھی نے سارے پیڑے ہیں، کسی گناہ نو بندہ چنگا نہیں کہہ سکتا، ہر گناہ ہی پیڑے، لیکن کچھ گناہ ایسے نے کہ جنہ گناہاں دے ہوندیاں عبادت نو فرق نہیں پیندا، عبادات قبول ہوندیاں رہندیاں۔ کچھ گناہ ایسے نے کہ جڑے نیکیاں برباد کر دیں، اور کچھ ایسے گندے گناہ نے کہ جنہ گناہاں دی وجہ تو سرے تو اللہ عبادت قبول ہی نہیں کرتا۔ 2 گناہ، ایک گناہ دا وہابیاں نو بڑا ہی پتہ ہے، شرک، ان الشرک لظلم عظیم۔ جس بندے دے عقیدے چ رائی دے دانے دے برابر بھی شرک موجود ہے، جڈا مرضی بڑا تہجد گزار ہوئے، جڈا مرضی پکا نمازی ہوئے، کروڑاں ارباں خرباں روپیہ صدقہ خیرات کرنے والا ہوئے، اللہ نے سارا کچھ برباد کر کے جہنم چ سٹ دے۔ زمین تو لے کے آسمان جنیاں نیکیاں لے کے آ جا، اللہ فرماندے نے وچ شرک نہ ہو، وچ رائی دے دانے دے برابر بھی شرک ہویا، میں انہاں نیکیاں سمیت ہی جہنم چ سٹ دیاں گا۔ زمین تو لے کے آسمان جننے گناہ لے کے آ جا، وچ شرک نہ ہو، میں رب اپنی رحمت نال معاف کرن تے قادر۔ معراج دی رات اللہ نے نبی محترم نو 3 تحفے عطا کیتے۔ کنے تحفے؟ جڑا بول سکتا ہے ایک باری بولے، کنے؟ 3 تحفے۔ نماز دا تحفہ، سورۃ البقرہ دی آخری 2 آیات، اور تیسرا تحفہ بھابیاں واسطے خاص ہے۔ فرمایا سنیا جیڑا تیرا امتی شرک دی گندگی تو بچ جائے گا، میں رب انہوں جنت ضرور عطا کرا گا۔ دوسرا گناہ، جس گناہ دے ہوندیاں اللہ کریم کوئی عبادت قبول نہیں کرتا، وہ گناہ ہے قطع تعلقی۔ قطع تعلقی 3 دنوں تو زیادہ کسی عام مسلمان نال 3 دنوں تو زیادہ جھگڑا رکھنا، بول چال ختم کر دینا، 3 دنوں تو زیادہ۔ شریعت نے 3 دن دیتے نے، انہاں 3 دنوں دے وچ اپنی میں مار لے، اپنا جھوٹا غرور تے تکبر بھن لے، ورنہ رب العالمین نے وارننگ دیتی ہے، تو تہجد دا مؤذن بھی ہوئے، تہجد دا پکا نمازی بھی ہوئے، 5 ٹائم تکبیر اولا نال نماز پڑھن والا ہوئے، 50 سالاں دا امام ہوئے، 50 سالاں دا خطیب ہوئے، تیری داڑھی سینے نو کجن والی ہوئے، شلوار بیٹیاں نو اچھی رکھدا ہوئے، اگر تو 3 دنوں تو زیادہ کسی بھی مسلمان نہ لڑے، جھگڑے،
اپنے دل نو صاف نہیں کیتا اپنی عبادت دی فکر کر لے. اگو رمضان آ رہے میں جتھے بھی جا رہے ہیں بڑی ہمدردی نال عبادت کر رہے ہیں. اللہ دا واسطہ جی اپنی عبادتاں بچاؤ. 12-13 گھنٹیاں دا روزہ بھوک پیاس گرمی برداشت کرن دے باوجود اللہ کو اس روزے نو ویکھے ہی نہ. جڑا روزہ جس کے بارے اللہ فرماندے نہیں میرے واسطے بھی اندا اجر فرشتے لکھ ہی نہیں سکتے میں ہی اجر عطا کر دوں. اللہ قبول ہی نہ کرے. آمینہ دلال محمد رسول اللہ تھوڑی جی کو کٹ کر کے جن کھو دے لگ جائے خیر. درود پاک پڑھیے سارے جا کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں حضرات دی وقار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والوں میرے نبی کریم علیہ السلام دیاں بیویاں نو ماما مننے والوں اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں مسلمانوں رب کائنات فرماندے نے شرک کرنے والا بے ایمان جنیاں مرضی نیکیاں کر لے رب کائناتوں دی کوئی عبادت قبول نہیں کرتا. اوے وہابیو قطع تلقی کرنے والا بے ایمان تینا دنہ تو دیابا کسے عام مسلمان نہ لڑے کسے نمازی نہ لڑے محلے دار نہ لڑے اللہ دی عبادت قبول نہیں کرتا. مسلمانوں جڑا عام مسلمان نہ لڑے اللہ ان دی عبادت قبول نہیں کرتا. کہ جڑا بے ایمان اپنی ماں نہ لڑے جڑا بے ایمان اپنے باپ نہ لڑے جڑا بے ایمان اپنی بہناں نہ لڑے اپنے بھراواں نہ لڑے اوے لوگو اپنے تایاں چاچیاں نو شریکا کہہ کے بلاندے اپنے دادیاں نو شریکا کہہ کے بلاندے اپنے نانکیاں نو شریکا کہہ کے بلاندے اس بندے دیاں نمازاں دا کی بنے گا اودیاں روزیاں دا کی بنے گا اودیاں تہجداں دا کی بنے گا اودیاں تلاوتاں دا کی بنے گا اودے صدقے خیرات دا کی بنے گا. کیونکہ نبی محترم فرماندے نے جمعرات تے سوار دا دے اللہ دی بارگاہ دے اندر نامہ اعمال پیش کیتے جاندے نے. تیریاں نمازاں نو پیش کیتا جاندے تیریاں روزیاں نو پیش کیتا جاندے تیریاں حجاں تے عمرہ نو پیش کیتا جاندے تیری تلاوت نو پیش کیتا جاندے تیرے صدقے خیرات نو پیش کیتا جاندے. بات مختصر چھوٹی تو چھوٹی نیکی چھوٹے تو چھوٹا گناہ بڑی تو بڑی نیکی بڑے تو بڑا گناہ اللہ کی بارگاہ اندر پیش کیتا جاندے. او لوگو اللہ صفات فختیاں نمازاں ویندا ہی نہیں اللہ دے روزے ویندا ہی نہیں اللہ دی تلاوتاں ویندا ہی نہیں اللہ دا خرچ کرنا ویندا ہی نہیں اللہ دے جلسے کروانا جلسے سننا مسجداں آباد کرنا ویندا ہی نہیں. جڑا تینا دناں تو زیادہ کسے عام مسلمان نال قطع تلقی رکھ دے حضرت محمد اللہ دا واسطہ جے پڑھو صلی اللہ علیہ وسلم میرے نبی کریم نے فرمایا او لوگو رب کائنات نے قرآن کریم اندر کئی مقامات صلہ رحمی دا حکم دیتے اللہ نے قطع تلقی دی لعنت کو بچن دا حکم دیتے. آئیے ذرا غور کیجئے صلہ رحمی دے حوالے نال چند گزارشات رحم رشتے نو کہندے نے رحم رشتے نو کہندے نے پھر سنو رحم رشتے نو کہندے نے تے لفظ رحم اللہ رحمان وچوں یعنی اللہ دے نام دے وچوں لفظ رحمان اللہ دے نبی فرماندے نے صحیح مسلم کی حدیث پاک فرمایا لوگو اللہ دے عرش کا لٹکے فرشتہ اللہ دے عرش کا لٹکے رحم تے مسلسل دعا کر دے اللہ دے حکم نال دعا کر دے اللہ جڑا مینوں جوڑ دے اونوں جوڑ دے اللہ جڑا مینوں جوڑ دے اونوں جوڑ دے جڑا مینوں توڑ دے اللہ نو توڑ دے اللہ جڑا رشتے دار نال توڑ دے جڑا عزیز و قارب نو شریکاں کہہ دے جڑا خون دے رشتیاں نو بھن دے دے اللہ اس بے ایمان نو بھن کے رکھ دے. او لوگو میرے نبی
کریم نال پیار کرنے والو اللہ کے نبی فرماتے ہیں کہ سبب دا دل کر دے اللہ میری عمر اندر برکتاں پا دے اللہ میری زندگی اندر برکتاں پا دے اللہ میرے مال چ برکتاں پا دے اس بندے نو چاہیے سیرا رحمی کریا کرے رشتے داریاں جوڑیا کرے تعلق نبھایا کرے اللہ اکبر اللہ نکیاں نکیاں گلاں تے لڑیا نہ کرے نکیاں نکیاں گلاں تے چکریا نہ کرے نکیاں نکیاں گلاں تے قطع تلقی نہ کریا کرے اللہ دے نبی دا کلمہ پڑھنے والے او لوگو اللہ دی قسم بہت آ جائے قطع تلقی دی لعنت تو بچ جائے تے میرے نبی پاک نے فرمایا تینا دنوں تو زیادہ قطع تلقی کرنے والا اللہ کی عبادت قبول نہیں کرتا آگے رمضان دا مہینہ ہے اللہ کی رات دا ٹائم ہے تسی آسمان دنیا پہ آئے ہو اللہ تینوں تیری عزت دا واسطہ رمضان دا قیام کرن دی توفیق عطا فرما اللہ روزے رکھن دی توفیق عطا فرما اللہ رمضان چ بیت اللہ دا حج نصیب فرما تسی کہنا رمضان چ حج جی فرمایا جڑا رمضان دا عمرہ کر دے انجیے جویں انہیں آخری پیغمبر دے نال رل کے حج کیتا ہے اللہ رمضان اندر عمرے دی توفیق عطا فرما اونچی کہہ دیو آمین کروان والا کون ہے تسی جیباں ویکھ کے آمین کہندے ہووے مولوی ایڈی وڈی دعا پیا کرنا ہے گلے خالی نے بھائی عمران دی حکومت ہے کھان نو لبدا نہیں تو عمرہ کروانے او بھی رمضان کروان والا کون ہے سجا چوکے غیرت نہ بولو کروان والا کون ہے اللہ تے پھر اللہ کو امید رکھو ادھی رات دا ٹائم ہے اللہ سانو رمضان چ بیت اللہ دا طواف نصیب فرما اچھی کہہ دیا آمین اللہ مدت گزری یہ سکتیاں نو جوگی سہم پڑھانے نو جی کار دائے تیرے کار دے دوالے نٹھ نٹھ کے تیرے کار دے دوالے نٹھ نٹھ کے میرا پھیری نہ پانے نو جی کار دائے تیرا کار بیٹھا تیرا دار بیٹھا تیرے گھر وچ رکھ رکھ سارے بیٹھا جتھے ایک نماز دی لکھ بن دی جتھے ایک نماز دی لکھ بن دی اتھے عمر لگانے نو جی کر دے میرا جی کر دے میرا دل کر دے بیت اللہ کھلا دے وچ پھر دے پلا چک کے کعبے دے سینے تو پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگانے کو جی کر دے جنہاں دا جی کر دے سجا چوکے کو سبحان اللہ رمضان آ گئے اللہ دے پیغمبر فرماتے ہیں رمضان کے اندر ایک رات ہے کیڑی جس رات نو لیلۃ القدر کیا جاندے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے لوگو کیڑا بندہ لیلۃ القدر دی عبادت کر دے اللہ کریم 1000 مہینے دی عبادت دا ثواب دے دے 1000 مہینے دی قبولیت والی عبادت دا ثواب اللہ 84 سال 4 مہینے دی عبادت دا ثواب دے دے جبریل امین نازل ہوندے نے بڑے بڑے فیصلے کیتے جاندے نے اے لیلۃ القدر دی رات جنوں لیلہ مبارکہ بھی آکھیا گیا ہے او لوگو اللہ کے نبی فرماتے ہیں جنہاں بندہ اس رات اللہ کو معافی مانگ دے بڑے تو بڑا گناہگار توبہ کر لے اللہ اس کو معاف کر دے لے وہ زانی معافی مانگے اللہ معاف کر دے لے چور معافی مانگے اللہ معاف کر دے لے شرابی معافی مانگے اللہ معاف کر دے لے زانی معافی مانگے اللہ معاف کر دے لے ریاکار معافی مانگے اللہ معاف کر دے لے بدکار معافی مانگے اللہ معاف کر دے لے سیاکار معافی مانگے اللہ معاف کر دے لے او لوگو بڑے تو بڑا گناہگار معافی مانگے اللہ معاف کر دے لے پر دو قسم دے بد بخت ایسے نے جنہاں نوں اللہ لیلۃ القدر دی رات بھی معاف نہیں کرتا ایک مشرک ہے دوجا قطع تلقی کرنے والا
کتا تلکی کرن والا تینا دنوں تو زیادہ جڑا کسی مسلمان دے بارے دل چ بغض تے کینہ رکھ دے کلام نہیں کرتا سلام دعا نہیں رکھتا پاویں مسجد دا مولوی ہوے پاویں مقتدی ہوے اور یہ لعنت عام تے عام نے جنہاں نو اللہ نے نبی دے منبر دا وارث بنایا ہے انہاں دے گھر بھی اس لعنت تو محفوظ نہیں خدا دی قسم لوکاں نو زور لا لا کے دعوت دین دین والے 6 مہینے ہو گئے نے سکے بھرا نو نہیں بلایا ہے جی 6 مہینے ہو گئے نے ماں نو نہیں بلایا جی میرے نال صحیح سلوک نہیں کرتی تو ویریا جامی کسی اور گھر پینا سی تیرے نال جو صحیح سلوک نہیں کرتی ماں ہوے ماں ہوئے تو پتر نہ صحیح سلوک نہ کرے جی چھوٹے نال بہتا کر دی یا وڈے نال بہتا کر دی یہ فطرتی بات ہے کسی پتر نال پیار بہتا ہوتا ہے کسی نال تھوڑا ہوتا ہے دلوں تے اختیار اچھی بولو اللہ اللہ ماں وے ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں وے انہوں پوچھو جن دے سر تے ماں نہیں رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا پاک رب تو ساری کائنات اندر وہ دوجا کوئی نہیں دے نبی پاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا وہ پتر پاویں زمانے دا ولی ہوے نہیں ماں دے پیراں دی خاک ورگا دو جگ اندر جے تو سکھ جانے تسا عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہو راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر جدو تینوں سکون دی لوڑ ہوے پہلی جتوں زندگی دا نسب العین بن دے جتوں ابو بکر عمر عثمان بن دے جتوں علی تے پاک حسنین بن دے اوے ماں ہووے تے سیدہ فاطمہ ورگی میرے پتر بھی سید حسین بن دے ماں بھی ممتا دا یارو ہے پیار ایسا جدے وچ دکھلاوے دی بات اچھی بولو جنہاں نو اپنی ماں نال پیار محبت نہ بولو ماں دے پیار تے دکھلاوا ہے بے تیرا ویر پیار کرے دکھلاوا آ سکدے مولوی پیار کرے دکھلاوا آ سکدے تیری بیوی پیار کرے دکھلاوا آ سکدے تیریاں بہناں پیار کرن دکھلاوا آ سکدے تیری اولاد پیار کرے دکھلاوا آ سکدے توجہ میرے ور کرے آخری جملے میرے آخری جملے اللہ دی قسم ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جدے وچ دکھلاوے دی بات کوئی نہیں بات رب رسول دی ذات نالوں اچھی ماں دی ذات نالوں ذات کوئی نہیں ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں اوے انہوں پوچھو جنہیں جب دن ماں نو ویکھیا نہیں انہوں پوچھو جنہیں سر تے ماں نہیں گل دور چلی جائے گی اے بے ایمان اپنے
نال لڑے مرلیاں دی وجہ تو لڑے کلیاں دی وجہ تو لڑے ایک پلار دی وجہ تو لڑے اے جی ابے نے زمین ونڈیے تے میرا حق مار کے ابا حق مار کے جن دی زمین حق مار کے ہے جی پراوانوں نہیں بلاندا او کیوں نہیں بلاندا اے جی پراواں نے نجائز کیتی میری جگہ تے قبضہ کر کے میں کہ عدالت جاؤں اے عدالت نہیں جانا میں کہ اگر صلح کر لے اللہ دی عدالت چاہ دے قیامت والے دن اللہ فرمانے نے فمن یعمل مثقال ذرۃ تو مرلیاں نو رونے اللہ فرمانے نے کہ گیٹھ بھی قبضہ کیتا ہویا میں ستاں زمیناں دا ستاں آسماناں دا توک بنا کے دے گلے چ پا دیاں گا اللہ دی عدالت اندر دی میں نہیں ماردا ہے جی اندر دا نمرود فرعون چکن نہیں دیندا ہوں میں چکا میں 50 مرلیاں دا مالک میں کی میں 10 مربع 10 میں 100 مربع 1000 مربع کنی کی جائیداد ہے ارباں خرباں اللہ نے انہاں دی میں